أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واسجد واقترب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد مختصر حمد و صلاۃ تو بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، عزیزوں، کافی دیر تو گرمی دی شدت ہے، تساں احباب اللہ دی رضا واسطے بیٹھے ہو۔ اللہ سونا تواڈے باہن کو قبول فرماوے، اور آج دی یہ گرمی دی جڑی شدت ہے، یہ اساں جڑی برداشت کیتی ہے، اللہ ہی دے بدلے قیامت دی گرمی کے ساکو محفوظ کرے۔ نبی کریم علیہ السلام کے ایک صحابی نے پوچھا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اے دسو اعمال دے وچوں وہ کیڑا عمل ہے جیڑے عمل دے ذریعے اللہ تبارک و تعالی بندے دے بہت زیادہ قریب ہوندے اور بندہ اللہ دے بہت قریب ہوندے؟ اعمال ڈھیر ہیں لیکن انہاں دے وچوں سب تو زیادہ اللہ دے قریب کرن والا عمل کیڑا ہے؟ حج بھی ایک عمل ہے، روزہ بھی عمل ہے، صدقہ و خیرات بھی نیک عمل ہے، سارے اللہ کو راضی کرن واسطے ہیں، سارے عمل اللہ دے قریب ہون واسطے ہیں۔ لیکن ایسا عمل جڑا سب تو زیادہ نیڑے کرے اللہ دے تے اللہ پاک سارے نیڑے تھیندا ہوئے، اویں سارے اعمال اللہ دی قربت دا ذریعہ، لیکن ساکو چاہیے سب تو وڈا جڑا اللہ دے سب تو زیادہ قریب کرے۔ نبی علیہ السلام نے فرمائے ان اقرب ما یکون العبد الی ربہ وہو ساجد، ایک کو تبدیل نہیں کرنا، جی میں ہے پہلے اوہ ٹھیک ہے، بس ایک والا چھیڑنا نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمائے اے میرے صحابی، اعمال دے وچوں، اچھائیں دے وچوں، نیکیں دے وچوں سب تو زیادہ او عمل جڑا اللہ دے زیادہ قریب کریں دے بندے کو، تے اللہ کو بندے دے زیادہ قریب کریں دے او سجدے والا عمل ہے، سجدے والا عمل ہے، سجدے والا عمل ہے۔
جڑے ویلے بندہ اللہ دی بارگاہ چ سجدے دی حالت ہوئے ول بندہ سب تو زیادہ اللہ دے قریب ہوندے تے اللہ اپنے بندے دے زیادہ قریب ہوندے. سجدہ سب تو زیادہ قربت دا ذریعہ سجدہ. حضرت سیدنا علی المرتضی رضی اللہ عنہ دا قول شیر خدا دی بات مولا علی دی بات. حضرت سیدنا علی المرتضی رضی اللہ عنہ دی بات فرمیندن کہ جڑے ویلے میرے دل خیال آویا کہ اللہ سونا میرے نال کلام کرے میں قرآن مجید دی تلاوت شروع کر دینا ایویں پتہ لگدا جی میں اللہ میرے نال کلام پیا کرنا ہوئے. کئی ویلے یا ایھا الذین آمنو دی تلاوت کئی ویلے یا ایھا الناس دی تلاوت تے ایویں پتہ لگدا جی میں اللہ ساڈے نال بات پیا کرنا ہوئے. تے جڑے ویلے میں علی المرتضی دے دل خیال آویا کہ میں علی اپنے اللہ نال باتاں کراں ول میں وضو کر کے نماز دا اہتمام کرنا تے لمبے سجدے کراں سجدے دے وچ جڑے ویلے ونجاں سبحان ربی الاعلی پڑھداں ایویں پتہ لگدا جویں میں علی اللہ نال گفتگو پیا کرنا واں. صحابہ کرام جنگ دے دوران جڑے ویلے زخمی ہو ونجنا تیر لگ ونجیا یا جیڑا بھی مسئلہ بن ونجیا تے اگر انہاں دے پیر وچوں یا جسم دے وچوں تیر کٹھن پویں نا ول تیر تکلیف دینا درد کرنا صحابہ کرام آدھیان جنہاں کو تیر لگے ہوئے ہوندے ہیں آدھیان کہ اساں نماز پڑھ دے ہیں تے سجدے دی حالت جویسوں جڑے ویلے سجدے دی حالت جونجوں ول ساڈا تیر کٹ گنائے. صحابی رسول جڑے ویلے سجدے دی حالت جونجیا تے سجدے دی حالت چونہ دا تیر کٹ گدا وینا تے جڑے ویلے سجدے کے فارغ تھی ویا پوچھدا جو تیر اجاں کیوں نے کٹیا آدھیاں تساں سجدے وچ آوے تو کو پتہ ہی نہیں لگا اساں تہاڈا تیر کٹ گدے سے. سجدہ ایسا عمل ہے جڑا بندے دی راحت دا ذریعہ ہے. سجدہ ایسا عمل ہے جڑا بندے دے سکون دا ذریعہ ہے. سجدہ ایسا عمل ہے جڑا اللہ دی قربت دا ذریعہ ہے. سجدہ ایسا عمل ہے جڑا اللہ دی ولایت دا ذریعہ ہے. سجدہ ایسا عمل ہے جڑا روزی روٹی ہے برکت دا ذریعہ ہے. سجدہ ایسا عمل ہے جڑا جنت دے داخلے دا ذریعہ ہے. اللہ پاک نے بھی قرآن کریم میں فرمائے وَسْجُدْ وَاقْتَرِب. اگر میں اللہ دے قریب ہونا چاہنہیں اگر میں اللہ دا ولی بننا چاہنہیں اگر میں اللہ کے اپنی رحمت لبنا چاہنہیں اگر میں اللہ کے اپنا فیض حاصل کرنا چاہنہیں اگر چاہتا میں اللہ تے جان دعاواں قبول چا کراں اگر چاہتا میں اللہ تے اوتے برکت دے پہاڑ نازل کرنے واں ایویں کر وسجد واقترب. سجدہ کرنا تیری ذمہ داری ہے تے ولایت دا تاج پوانے وڑ میں رب دی ذمہ داری ہے. نبی کریم علیہ السلام نے اپنی امت کو سجدے دی رغبت دیوائی ہے تے اللہ دا قرآن بھی گواہی دے کہ جڑے ویلے اللہ پاک ناراض ہوئے یا اللہ دا عذاب آون والا ہوئے اللہ دا عذاب بھی اولے مٹ دے جڑے ویلے بندہ سجدے دی حالت جوے اللہ والا عذاب مٹا دے نران دے. اللہ قرآن اس گواہی دے دے حضرت یونس علیہ السلام دی قوم دا تذکرہ جڑے ویلے انہاں دے نبی یونس علیہ السلام ناراض ہو کے لگے گئے ہیں تے مچھلی دے پیٹ چ پہنچ گئے ہیں. اللہ پاک حضرت یونس نبی دی قوم تے ناراض ہو گئے ہیں. حالت بنی گئی
کہ آسمان دی رنگت تبدیل تھی گئی ہے، نیلا کالا تھیون لگ گیا آسمان تے ساری قوم نے جڑے ویلے آسمان تے غور کیتا تے جڑے وڈیرے طبیعت دیان انہیں کہتا ایویں آسمان بندا پے جویں حضرت نوح علیہ السلام دی قوم تے بنیا۔ ساری قوم ایمان گھن آئی، اللہ دا قرآن گواہی دے دے، ساری دی ساری قوم ایمان گھن آئی، 1,20,000 کے زیادہ تعداد آئی۔ حضرت یونس نبی دی قوم دی سارے وڈے چھوٹے ایمان گھن آئے تے ایمان قبول کرن دے بعد ستے نہیں رہیے، گھر نہیں بیٹھے رہیے، کیا کتنے سارے دے سارے باہر نکلے تے آ کر کے اللہ دی بارگاہ چٹیل میدان سجدے وچ پائے گئے تے رومن پائے گئے، اللہ دی بارگاہ روندے رہ گئے تے سجدہ کی دی پئیے ساری قوم، وڈے بھی سجدے وچن، چھوٹے بھی سجدے وچن، مرد بھی سجدے وچن، عورتاں بھی سجدے وچن، حتیٰ کہ یونس نبی دی قوم دے جانور بھی سجدے وچن تے نتیجہ یہ نکتا حدیث پاک کے چندے اللہ پاک نے فرمائے اللہ کوئی نہ دا سجدہ جا پسند آیا، اللہ پاک نے جڑا عذاب تیار کیتا اللہ نے انہاں دے سجدے دی برکت نال اپنے عذاب کو بھی ختم کر دیتا تے اللہ نے آسمان بھی صاف فرما دیتا۔ اللہ پاک عذاب ٹلیں دے سجدے نہ، اللہ دی قربت دا ذریعہ سجدہ ہے، اللہ عزت دی حفاظت کریں دے سجدے نال۔ حضرت جناب ابراہیم علیہ السلام جڑے ویلے انہاں دی گھر والی ظالم بادشاہ دے ہاتھ چڑھ گئے حضرت ابراہیم علیہ السلام باہر تے انہاں دی گھر والی بادشاہ دی دربار چاہی میلی اکھ دیکھن دی جرت کریں دا حضرت اماں سارا دعا کریں دی آئی اکو فالج تھیں دا تلے ٹھائے پندہ وال دعا کریں دی آئی اللہ والوں کو بچا چھوڑیں دا ترائے باری ایمیں ہوئے آنکھ چاہ کے دیکھن دی جرت نہیں کر سکیا، حالانکہ بدکاری دا اراداس غیر اخلاقی جرم دا اراداس عزت دے ڈاکے پاون دا اراداس، لیکن اس ظالم کو پتہ کہنا اے بھی خلیل الرحمن دی گھر والی ہے، اللہ دی نیک بہنی ہے، بلا ایمیں سوکھیں تے نظرہ نہیں پویاں ہو تے جڑے ویلے اماں سارا دی عزت بچ گئی، بادشاہ ناکام ہویا، اپنی بیٹی دا ہاتھ جیندہ نا حاجر جے کو حاجرہ آدن ہاتھ پکڑ کے حضرت سارا دے ہاتھ چلیتے سی آکھن لگے جی میں تیری تربیت تھی ہوئی ہے ایویں میری دھی دی بھی تربیت کر چھوڑی، جی میں تو نیک تے بانی ایویں میری دھی کو بھی نیک بنا چھوڑی۔ حضرت سارا عزت بچا کے حاجرہ دا ہاتھ اپنے ہاتھ جپا کے جڑے ویلے ظالم بادشاہ دی دربار دے باہر آئی، لوگوں کیڑی کیڑی گال دساواں دیتی کیا ہے جو حضرت ابراہیم نبی سجدے دی حالت چن تے اللہ دی بارگاہ چ روندے پین تے مونڈے تے ہاتھ مار کے آکھن لگی میرے سر دے تاج سجدے تو سر چاو چا، اللہ نے تورے سجدے دی لاج رکھ کے تواڈی عزت دی حفاظت فرما چھوڑی ہے۔ سجدہ اللہ دے قریب تھی من دا ذریعہ ہے، سجدہ اللہ دے ولی بنن دا ذریعہ ہے، سجدہ اللہ دے عذاب کو ٹالن دا ذریعہ ہے، سجدہ عزت دی حفاظت دا ذریعہ ہے۔ جڑے ویلے بندہ سجدہ چا کرے اللہ ان دی زندگی دے سارے مسئلے حل کر دینا رہندے، تیری بھوک دا علاج سجدہ ہے، تیرے جھیڑے مقامن دا علاج سجدہ ہے، تیری اولاد دی بے ادبی دے بیٹاون دا علاج سجدہ ہے، تے کو جہنم دی بھاگ کے بچن دا علاج سجدہ ہے، اللہ دی جنت دے داخل دا ذریعہ سجدہ ہے، تیرے گھارے چا روزی روٹی چا برکت دا ذریعہ سجدہ ہے، اللہ دے واسجد وقت رب سجدہ تیری ذمہ داری ہے، تیرے دل دیاں نیک مرادہ پورا کرنے والا میں رب دی ذمہ داری۔
جیڑے ویلے اللہ غصے چوے اللہ دا غصہ مٹ دے تے سجدے کرائے نال نبی کریم علیہ السلام فرمیندن قیامت دا دن لگا کھڑا ہو سی سورج سوانے سے دے برابر ہو سی زمین تانبے علی کار گرم ہو سی ساری دنیائی میں پکوڑے علی کار تل دی کھڑی ہو سی پیر چیندے درخت دے کھڑے ہو سن میرے دیکھو تیادے کھڑے ہو سن پروردگارا حساب گھن جہنمی ہیں تا جہنم برداشت ہے پر سورج دی تپش برداشت نہیں اللہ غصے جو سی اللہ غیظ و غضب جو سی اللہ ناراض ہو سی اللہ دی دربار اچ کوئی آمن دی جرت نہیں پیا کریں گا ساری دنیا ہر نبی دی امت حضرت آدم علیہ السلام کے گئے پہلے نبی ہو پہلے بندے ہو رب نے تو کو اپنے ہتھے نال بنایا تو سانجلو جل کے اللہ کو سفارش کرو اللہ سارا حساب شروع کرے میں تھا جملہ لینا پیا میں کو تو نہیں جرت میں علامہ اللہ کرتا ہے کو سمجھ آوے اللہ میں کو معاف کرے سا کو معاف کرے حضرت باپ آدم نے جواب دیتا او دنیا کائنات دے لوگو اے اللہ دی عدالت خالہ جی دا واڑا نہیں آج میں آدم نبی بھی اللہ دے سامنے منجن دی جرت نہیں کریں دا آج دے پورے جلسے دا خلاصہ یو ایک جملہ ہی بھی حضرت آدم نبی آدھے پہن اذهبوا الى غیرہی میں کو ہاتھ نال بنایا آس پر میری جرت نہیں میں اللہ دے اگو علا سگا جڑا ساری رات شراباں پیوے او کی میں کھڑ سک سی جڑا دھی بھین دے حق کھاوے او کی میں سامنا کرے سی جن زندگی اس کرے نماز نہیں پڑھی او اللہ کو کی میں منہ دکھے سی اتھا آدم نبی نہیں کھڑ سکتا تیری میری کیا مجال ہے جڑا نشے کر کر کے اپنے پھیپڑے خراب کی تھی ودے اے اللہ کو کیا جواب دے سی اتھا آدم نبی یادے میں نہیں مان سکتا حضرت نوح علیہ السلام کے آگئن 950 سال تو سا اللہ دی توحید سنائیے اللہ تواری کہنا ٹلے سی مہربانی کرو جلو حضرت نوح علیہ السلام آدم 950 سال اپنی جگہ میں آج اللہ دی بارگاہ چلاون دی جرت نہیں کریں گا حضرت ابراہیم کے آگئن حضرت اسماعیل کے آگئن حضرت یعقوب کے آگئن روندے ودیان دھاڑ دھاڑ لائی ودیان اللہ دی قسم روندے ودیان ساری دنیا بوکے ودی مریں دی ہے دھاڑ دھاڑ ودی کریں دی جسم تے کپڑے کہنی ننگے تڑنگے ودے ہوئیں پیریں جتی کہنی اولاد سنیانن تے تیار کہنی بیوی نہیں پئی سننے دی پیو ماں کداں دا بھلا گیا کلہ ودا تھیا تے روندا ودے تے نبییں دا ترلا ودا کریں دے مہربانی کرو اللہ پاک دے سامنے آلا پوو نبی آدھے کھڑن سادہ کم نہیں اللہ دے سامنے آلا وڑا جیڑی زمین دی خاطر تسا سجدے بھلائی ودے ہو او زمین نے بھی ساتھ نہیں رہونا خدا را زمین کو ٹائم گھاٹ دے ہو سجدے کو ٹائم زیادہ دیتا کرو جڑی اولاد دی خاطر سجدے بھلائی ودے ہو این اولاد نے قیامت علی سنیانن گوارا نہیں کرنا یوم یفر المرء من اخی و امہی و ابی وصاحبتہی وبنی اللہ پاک نے فرمائے کوئی رشتہ کہیں رشتے دے نال نہ تھی سی واتقوا یوم اللہ لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها شفاعت ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون لو يفتدي
من عذاب یوم اذن ببنی. اللہ پاک نے قرآن کریم میں فرمائے کوئی بندہ کہیں بندے دے نال نہ ہو سی. سارے نبیوں دا چکر بدے لین، سارے نبی جواب پہ دین. اج سادہ کم نہیں، اج سادہ کم نہیں، اج سادہ کم نہیں. تیرے میرے پیرو مرشد فرمینن جڑے ویلے حضرت عیسیٰ علیہ السلام کے ویسن، عیسیٰ علیہ السلام اکسی رومن دی لوڑ نہیں. میں تھی ایک جملہ لینا پیا، جملہ سنن دے بعد اپنی محبت دا اظہار کرائے. حضرت عیسیٰ علیہ السلام آدھن او تو آکوں میں عیسیٰ نبی انجی ہستی دا تعارف کراواں جیڑی ہستی کو رب راضی کرن دا ڈاڈھا دان دے. انہیں کہ جلدی کر دیر نہ لا، کیڑی ہستی ہے جے کو رب مناون دا دان دے. حضرت عیسیٰ نبی آدھنے اذهبوا الى محمد صلی اللہ ہکا ہستی ہے جے کو محمد آدن جے کو رب مناون دا ڈاڈھا دان دے. ہکا ہستی ہے جے کو ساکی کوثر آدن جے کو رب مناون دا ڈاڈھا دان دے. ہکا ہستی ہے جے کو شفیع المذنبین آدن رحمت للعالمین آدن. این ہستی کو رب منا ونجو پہ آمنہ دے لال دو. نبی سی فرمیندنی میں دنیا دے بندیاں دا سیلاب میں بیڈو آسی پیا تے میں اللہ دے عرش دا پاوا پکڑی کھڑا ہو ساں تے جو ہی میرے سامنے آ کے دنیا دھاڑ پٹکار کرے سی تو میں او ہستیاں جیڑی ہستی امت دا غم برداشت نہ کر سکساں. میں اپنے لوگیں دا رومن برداشت نہ کرے ساں، میں اپنے لوگیں دا رومن برداشت نہ کرے ساں. جیڑے ویلے میرے سامنے آسن آ کر کے آکسن اللہ دے نبی آج تساں علا پوو، اللہ نے تو کو صاحب کوثر بنایا ہا، اللہ نے تو کو معراج کرایا ہا، اللہ نے تو کو امامت عطا فرمائی آئی، اللہ نے تو کو ختم نبوت عطا فرمائی آئی، اللہ نے تو کو ساری کائنات دا سونا بڑھایا. اللہ دے نبی تو آدے ورگا کوئی نبی کہنا مہربانی کرو تو سمجھ لو. امام کائنات فرمیندن میں واپس کہنا بھیجے سوں لیکن میں کوئی یہ بھی پتہ ہو سی جو میرا رب کی میں راضی ہوں دے. اللہ دے نبی کیا کرے سو آپ نے فرمائے خر ساجدہ جڑے ویلے میری امت میں کو آکسی میں فوراً سجدے وچ ڈھائے پوسا. اچھی آگ پہلے عرض کیتے ہم اللہ دی قربت دا ذریعہ سجدہ، اللہ دی ولایت دا ذریعہ سجدہ، اللہ دی رحمت دا ذریعہ سجدہ، برکت دا ذریعہ سجدہ، عزت دی حفاظت دا ذریعہ سجدہ، اتفاق دا ذریعہ سجدہ، جنت دے داخلے دا ذریعہ سجدہ، جہنم تو نجات دا ذریعہ سجدہ، لوگو چہرے تے نور آمن دا ذریعہ سجدہ. اللہ پاک اکھیں دی حفاظت کریں دے تے سجدے دے نال، اللہ کریم سینے تے دل دی حفاظت کریں دے تے سجدے دے نال. بندے دی صحت دا راز ہی سجدے، جڑے ویلے بندہ سجدے چ رہے ونجے اللہ اون دے اوتے رحمت کر دے دے. اللہ دے نبی فرمائے میں سجدے وچ ڈھائے پوساں کیونکہ میں کو پتہ ہو سی جو اللہ جڑے ویلے ناراض ہوئے اللہ راضی تھیندے تے سجدے نال. جڑے ویلے بندہ اللہ دی بارگاہ چ سجدہ چا کرے اللہ بندے تے راضی تھی بندہ رہندے. او دعائیں پڑھساں جیڑیاں میں آج نہیں پڑھاں اللہ ہوں بلے میں کوئی یاد نہیں ویسی لمبا سجدہ کرے سا میں زندگی چیو جہاں سجدہ کدہیں کنا کیتا ہو سی. حالانکہ میرے نبی سے ادھی رات دے بھی سجدے کیتن، بڑے دیر تک دنیا روندی کھڑی ہے رحمت للعالمین سجدے وچن. گر دیکھ تیکوں میں کوں تیرا میرا نبی گر دے گئے، گر اصول لے گئے
رب دے غصے مٹ سکدن، مہنگائیاں مک سکدن، اے بجلی دے بل والے عذاب مٹھے تھی سکدن، اے جھیڑے مک سکدن کیڑے ویلے؟ جڑے ویلے تو میں تیرا میرا پتر، تیری میری بیٹی، تیری میری بیوی، تیری میری اماں، تیرے میرے سارے رشتہ دار اللہ دی بارگاہ وچ مسجد وچ آ کے سجدہ ریز ہوویں، اللہ لوک سارے ٹال دے سی۔ سجدہ ذریعہ نبی سی فرمائے میں سجدے دی حالت وچ لمبیاں دعائیں، ہن جملے والے دا پیا تیرا سینہ ٹھرسی۔ نبی سی فرمائے میں سجدے جو ساں تے بڑے عرصے دے بعد اللہ پاک فرمائے سی ارفع راسک، اتنا مٹھی سبحان اللہ ہے۔ میں تو گرمی اپنے اتنے حاوی نہیں تھی وہاں دیتی، تو صحیح نہ تھی وہاں ڈو۔ ارفع راسک، اے میرے سونے نبی بڑا گر رہی تو آدھے بڑا گر رہی، اٹھو اپنے سر کو سجدے وچوں اٹھاؤ جا، سال توتا منگو منگو، جے تیں منگ سونا میں کہنا دے ساں، تو آکو منگنا پوسی میں دیون تے تیار ہاں، تو آکو منگن چنگا لگ دے میں کو عطا کرنا چنگا لگ دے۔ سال توتا سوال کرو منگو ذرا، اشفا تو شفا، سفارش کرو تھوڑی سفارش قبول کر کے دیوے سی، تو آدھا سجدہ سا کو پسند آ گئے۔ اللہ راضی تھی دے سجدے دی برکت نال، ہی واسطے اللہ کریم فرمے دے دنیا کائنات والے ہو جے میڈے بندے زمین تے تلاش کرن وے جڑے میڈین جی اللہ تیرے کونن، اللہ دے والذین یبیتون لربہم سجدا و قیاما، اللہ دے او بندے جڑے قیامت لڑی، جڑے بندے اپنی زندگی ہے ساریاں راتاں سجدے دی حالت گزار دینن، جڑا بندہ اللہ دی بارگاہ چ سجدہ چا کرے اللہ دے قریب تھی ویندا رہندے۔ ہی واسطے او کفل نامی بدماش تے اللہ راضی تھیا یا نہ تھیا؟ بولو۔ چاچے دی دھی بیٹی نال غیر اخلاقی جرم دا ارادہ کیتا سی، ول معاف کیتا سی، خیال آئے سی، سجدے چ پائے گئے، آکے اللہ نہ چاہے ساں سر او تائیں جے تائیں معاف نہ کریں، اللہ نے سجدے دے وچ موت دے دی تھی۔ مار کائن بھئی اندہ منہ پھٹا پیا ہو سی، لیکن اللہ تبارک و تعالیٰ نے اندھی مہاڑی تے دروازے دی چوکھٹ تے فرشتے دے ذریعے لکھوا دیتے ان اللہ قد غفر للکفل، اللہ پاک نے کفل کو معاف کر دیتے کفل دے سجدے دی برکت نہ۔ واسجد وقت رب نے ہے تیرے لئی جنت بڑھائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تک دیا راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ سجدہ اے مسجدہ بنایا میں جن سجدے کرن واسطے، اللہ دے سجدے تو نہ چکا۔ حضرت ربیہ بھی نبی سے کے پوچھا ہاں اللہ دے رسول میں کوئی جنت چاہی دیئے اور جنت ہے تمہارا ساتھ چاہی دائے، اسالو کا مرافقتا کا فی الجنت یا رسول اللہ۔ نبی سے فرمایا ربیہ اگر تو میرا ساتھ جنت چاہ دیں ایمیں کر علیہ کا بے کثرت سجود، سجدے ڈھیر کیتے کر، اللہ تے کو جنت بھی دے سی، جنت تے کو نبی دا ہمسایہ بھی بنا دے سی۔ بھائیو سجدے نہ چکائے کرو، نمازاں نہ چکایا کرو، جڑا سجدے ضائع کرے اللہ ان دی عزت ضائع کر دیں دے، جڑا سجدے ضائع کرے اللہ ان دی برکت ضائع کر دیں دے، جڑا سجدے ضائع کرے اللہ ان دا اتفاق ضائع کر دیں دے، جڑا سجدے ضائع کرے اللہ ان دا بھرم ضائع کر دیں دے۔ سجدے دا تو خیال کر، سجدے دی تو حفاظت کر، اللہ پاک تیری حفاظت کرے سی۔ وما علینا الا البلاغ المبین۔
والے عظیم سلطان ہے کہ یا اللہ ساڈا مل بہنا قبول فرما، ای مسجد کو آباد فرما، ساکو سجدے کرن دی نماز پڑھن دی توفیق عطا فرما۔ یا اللہ جڑے لوگ فوت ہو گئے انہاں دی مغفرت فرما، یا اللہ جڑے لوگ فوت ہو گئے انہاں دی مغفرت فرما، جنہاں دا آکھیا گئے جنہاں دا نہیں آکھیا گیا سارے ساریاں دے سمیت جنہاں دے رشتہ دار دور دے قریب دے فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما۔ یا اللہ بیماریں کو شفا عطا فرما، یا اللہ مقروضیں کو قرضیں تو نجات عطا فرما، یا اللہ سارا مل بہنا قبول فرما، یا اللہ سکو ہی موسم دی شدت تو محفوظ فرما، خیر دی رحمت دی بارش عطا فرما، اتفاق نصیب فرما، یا اللہ بارش عطا فرما، یا اللہ بارش عطا فرما، یا اللہ سارے گناہاں تو نہ دیکھ اپنی رحمت تو دیکھ کے سارے اتے اپنی رحمت نازل فرما، یا اللہ سارے اتے اپنی رحمت فرما، یا اللہ سارے گناہ کو معاف فرما، سارے فصلیں دی بالیں بچیں دی گھر بار دی خیر فرما، یا اللہ جو بیمار ہیں شفا عطا فرما، جو مقروض ہیں قرضیں تو نجات عطا فرما، جو فوت تھی گئے انہوں نے بخشش فرما، یا اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما، عقیدہ توحید و سنت نصیب فرما، یا اللہ ساری دعا قبول فرما، یا اللہ جنہیں مسجد واسطے جگہ دیتی ہے تعاون کیتے اللہ سب واسطے ہی مسجد کو صدقہ جاریہ بنا۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ ہی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔ اکثر دوست